ہمارے فرمایا المال والبنون زینت الحیات الدنیا والباقیات الصالحات خیر عند ربک ثوابا وخیر املا۔ فرمایا لوگوں مال تے بیٹے دنیا دی زینت ہے، یہ دنیا دی صرف خوبصورتی ہے، اصل جڑے نیکی اصل جڑے باقی عمل رہن والے نے والباقیات الصالحات خیر، فرمایا عند ربک ثوابا وخیر عملا، جڑے باقی عمل رہن والے نے او نیک عمل نے، وہ نیک عمل تواڈے باقی رہن اس واسطے وہ دنیا تے آئے ہو تے اپنے نیک عمل کر لو، جڑے باقی رہن والے عمل نے وہ کر لو، دنیا دے مصیبتاں اندر نہ روو، جے رونا ہے کدی تانوں رونا اس گل تو نہیں آیا یار میں اج قرآن پاک دی تلاوت نہیں کیتی، کدی رونا اس وجہ تو نہیں آیا یار میری نماز رہ گئی ہے، کدی رونا اس وجہ تو نہیں آیا یار میرے کو فلاں گناہ ہو گیا ہے، بس بڈھے ہو گئے دنیا پیچھے، بڈھے ہو گئے جناب بیوی بچیاں پیچھے، بڈھے ہو گئے جناب رشتہ داراں واسطے، بڈھے ہو گئے جناب یاراں دوستاں واسطے، کدی رب دے قرآن واسطے بڈھے نہیں ہوئے، کدی خبر واسطے بڈھے نہیں ہوئے، کدی جناب اپنی آخرت واسطے بڈھے نہیں ہوئے، لیکن آمینہ دے لال علیہ السلام نے زندگی گزاری، آپ دے بھی رشتہ دار ایسان، آپ دے بھی جناب بیوی بچے ایسان، لیکن کدی انہاں دیاں ٹینشناں تے پریشانیاں نہیں لیاں۔ اصل ٹینشن اصل پریشانی خبر ہونی چاہیے، قرآن ہونا چاہیے، اپنی آخرت کو سامنے رکھنا چاہیے۔ اللہ اکبر کبیرہ۔ نبی پاک علیہ السلام جی تو معراج تو واپس آئے نا، آپ اپنے صحابہ نو آگے دس دینے میرے صحابہ جہنم دے وچ فلاں فلاں عذاب ہے، تے آمنہ دے لال علیہ السلام دا طریقہ کار کی ہویا کرتا سی، رب ذوالجلال والاکرام نے قرآن بنا کے نازل کر دیتا، فرمایا فَلْيَضْحَكُوا قَلِيلًا وَلْيَبْكُوا كَثِيرًا جَزَاءً بِمَا كَانُوا یکسبون۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات اللہ دے رسول علیہ السلام دا طریقہ کارے سی، ہس دے تھوڑا کر دے سن تے زیادہ رویا کر دے سن۔ اللہ اکبر کبیرہ۔ تے حضرات مولانا بڑے پیارے انداز دے نال ترجمانی کر دینے، کہندے نے آنکھوں کا تارا نام محمد، دل کا اجالا نام محمد، آنکھوں کا تارا۔ یار ساساں تے اج اپنے اکھاں دے تارے موبائل بنائے نے، اکھاں دے تارے تے جناب دنیا بنائی ہے، کتے جناب کسی دے بچے نو اپنا اکھ دا تارا بنایا ہے، اپنے بچے نو اکھ دا تارا بنایا ہے۔ اساں تے جناب نبی پاک علیہ السلام دے نال محبت کیتی نہیں جویں صحابہ اکرام نے محبتاں کیتیاں۔ آؤ آنکھوں کا تارا نام محمد صلی اللہ، سارے کیا دے سب کیا دے صلی اللہ علیہ وسلم، آنکھوں کا تارا نام محمد، دل کا اجالا نام محمد، پوچھے گا اللہ لایا ہے کیا کیا، قیامت والے دن جدو اللہ پوچھیں گے او بندیا کی لے کے آیا، اے تے جناب میرے کول کی لے کے آیا، پوچھے گا اللہ لایا ہے کیا کیا، پوچھے گا مولا لایا ہے کیا کیا، میں یہ کہوں گا نام محمد صلی اللہ علیہ وسلم، میں یہ کہوں گا نام محمد صلی اللہ علیہ وسلم، آنکھوں کا تارا نام محمد، دل کا اجالا نام محمد، دونوں جہاں کی دولت جو چاہو، دونوں
دونوں جہاں کی دولت جو چاہو، کر لو وظیفہ نام محمد، کر لو وظیفہ نام محمد، دل کا اجالا نام محمد، آنکھوں کا تارا نام محمد، دل کا اجالا نام محمد۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات جی میں نبی پاک علیہ السلام دی سوچ سی ان جی سانو اپنی سوچ بنانی چاہیے، آخرتی جناب سوچ رکھ کے سانو پریشان ہونا چاہیے، آخرتی سوچ رکھ کے سانو جناب بڈھیا ہونا چاہیے، کدے دنیا بچ بڈھے لگ کے نہ ہو جائیے۔ اللہ اکبر کبیرہ۔ روزے قیامت میزانوں پل پر، روزے قیامت میزانوں پل پر، دے گا سہارا نام محمد صلی اللہ علیہ وسلم، دل کا اجالا نام محمد، آنکھوں کا تارا نام محمد صلی اللہ علیہ وسلم۔